تبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا اوہی تقسیم عزت ذلت کرے او یتیمان صاحب نبوت کرے دیندا مچھر تو نمرود سکد مچھر تو نمرود یارو مرا اللہ تیرا میرا سب دا حاجت روا اللہ تیرا میرا سب دا حاجت روا بام مارن والے سٹ گئے خو اندر پر بچاون والے دی تخت مصر بام مارن والے سٹ گئے خو اندر پر بچاون والے دی تخت مصر آیا وکدا ہویا بن گیا بادشاہ اللہ تیرا میرا سب دا حاجت روا حسبنا اللہ رب دے خلیلا کیا اگدا بامبڑ اونا لئی ٹھنڈا ہو گیا سن دا سب دی جڑایوں نو دیوے صدا اللہ تیرا میرا سب دا حاجت روا اللہ تیرا میرا سب دا حاجت روا جے کر مولا علی ہون دے مشکل کشا بیٹے کس دے نہ حیدر دے وچ کربلا ہے علی دا وی مشکل کشا ایک خدا اللہ تیرا میرا سب دا حاجت روا اللہ تیرا میرا سب دا حاجت روا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالی دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔
میں اپنی اس تمام جماعت دے بزرگاں اور بھائیاں دا شکر گزار ہاں جنہاں نے بڑی ہی خوبصورت تواڈے نال ملاقات دا موقع مہیا کیتا ہے۔ اللہ تعالیٰ تمام دیاں کاوشاں قبول فرما لے۔ میرے ذمے احباب جماعت نے جو موضوع لگایا وہ ہے شان سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ فضائل صحابہ دے اندر اس بات نو نقل کردے نے کہ جتنی احادیث مبارکہ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے فضائل دے اندر آندیاں نے اینیاں حدیثاں کسے ہور صحابی دے فضائل وچ نہیں آندیاں۔ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے فضائل اس قدر زیادہ ہیں۔ آپ دی شان اور آپ دے مقام و مرتبے دے لحاظ نال اہل ایمان نو دو روایات بالخصوص ذہن نشین رکھنیاں چاہیے۔ ایک صحیح مسلم دے اندر سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ خود بیان کر دیں، فرمایا کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے قسم اٹھا کے بات کی تھی کہ اے علی مینوں اللہ دی قسم ہے جس اللہ نے ایک دانے نو پھاڑ کے تواڈے واسطے فصلاں اگائیاں نے اور ہر مخلوق نو پیدا کرنے والے رب دی قسم ہے کہ اے میرے پیارے علی میں اللہ دا امی نبی تیرے نال اس بات دا وعدہ کرنا کہ تیرے نال مومنین محبت کرن گے اور منافق تیرے نال عداوت رکھن گے۔ تو حضرت علی رضی اللہ تعالی عنہ دی محبت اس بات دا معیار ہے، جڑے اہل ایمان نے جڑے مومنین نے وہ جناب حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نال سچے دلوں محبت رکھدے نے، تے جڑے منافق لوگ نے وہ جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے بارے بغض رکھدے نے، عداوت رکھدے نے۔ دوسری روایت جو فضائل صحابہ اندر سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ خود بیان کردے نے کہ میری وجہ کر کے دو گروہ جہنم میں جان گے۔ ایک وہ گروہ جڑا میری شان نو میرے مقام و مرتبے نو ضرورت تو زیادہ بڑھائے گا، غلب کرے گا، جس طرح لوگ جناب علی رضی اللہ عنہ مشکل کشا اور حاجت روا کہنے لگ گئے۔ اس غلب دی وجہ کر کے، غلط بیانی دی وجہ کر کے جہنم دا ایندھن بن جائے گا۔ اور دوسرا گروہ جڑا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر تنقیص کرے گا، گھاٹا کرے گا اور نفرت اور عداوت دی وجہ کر کے حضرت علی رضی اللہ عنہ دے بغض دی وجہ کر کے جہنم دا ایندھن بن جائے۔ لہذا اہل ایمان نو اس بات نو سمجھنا چاہیے اور قرآن و سنت دے مطابق جو سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دے فضائل ملدے نے انہاں دے مطابق سانو حضرت علی رضی اللہ عنہ دے فضائل نو سمجھنا اور آپ دی محبت اپنے سینے چ سمانے چاہیے، اپنے سینے چ حضرت علی رضی اللہ عنہ دی محبت رکھنی چاہیے اور حضرت علی رضی اللہ عنہ دے بارے کسی بھی قسم دا ابہام اور کسی بھی قسم دا شبہ اور دل اندر عداوت نہیں رکھنی چاہیے، وگرنہ ساڈا ایمان ضائع ہو جائے گا۔ آؤ ذرا توجہ فرماؤ، سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ دا نام علی، کنیت ابو الحسن، اور آپ نو ابو تراب بھی بڑی پسند سی کنیت، چونکہ ایک کنیت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رکھی سی۔ آپ دے ایک بھائی دا نام طالب سی، جی وجہ کر کے آپ دے والد نو ابو طالب کہا جاندہ ہے، انہوں دا حقیقی نام عبد مناف سی۔ آپ دے بھائی دا نام عقیل سی، ایک آپ دے بھائی دا نام جعفر طیار رضی اللہ تعالی عنہ، اور خود حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ آپ خلیفہ چہارم اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے شوہر نے آپ نو اللہ رب العالمین نے
سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے بدن وچوں 3 بیٹے اور 3 ہی بیٹیاں عطا فرمائیاں. بڑے بیٹے دا نام حسن، دوسرے بیٹے دا نام حسین رضی اللہ تعالی عنہما، تیسرے بیٹے دا نام محسن. چھوٹی عمر اندر ہی بچپن چی حضرت محسن رضی اللہ تعالی عنہ وفات پا گئے. بڑی بیٹی دا نام زینب، چھوٹی بیٹی دا نام سیدہ ام کلثوم، اور تیسری بیٹی دا نام رقیہ سی. رقیہ بھی بچپن اندر ہی چھوٹی عمر چی وفات پا گئی. سیدہ زینب آپ دا نکاح حضرت جعفر طیار رضی اللہ عنہ دے بیٹے عبداللہ بن جعفر نال ہویا ہے، اور سیدہ ام کلثوم دا نکاح سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نال ہویا ہے. دیگر بھی آپ نے شادیاں کیتیاں، مگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دی وفات دے بعد آپ دے بہت سارے فضائل نے. آؤ ذرا قرآن و سنت تے غور کریے اور سمجھیے کہ حضرت علی رضی اللہ عنہ اللہ تعالی نے کی مقام و مرتبہ عطا فرمایا. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا. مولا کریم فرماندے نے والسابقون الاولون، او لوگ جڑے سبقت اختیار کر گئے اول پہلیاں لوگاں دے اندر، جڑے لوگ نبی پاک دی نبوت تے ایمان لے کے آئے. من المہاجرین والانصار، مہاجرین اور انصار. مہاجرو جنہ اللہ دے رستے اندر ہجرت کی تھی، انصارو جنہ مہاجرین نو پناہ دیتی، مہاجرین دی مدد کی تھی. اللہ رب العالمین فرماندے نے والذین اتبعوہم بإحسان، پھر جنہ نے اخلاص دے نال انہاں لوگاں دی پیروی کیتی، انہاں دے بعد ایمان لے کے آئے. اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی ہو گیا ہے، اے اللہ دی ذات تے راضی ہو گئے. اللہ فرماندے نے وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا ابدا. مولا کریم فرماندے نے انہاں لوگاں واسطے کائنات دے رب نے جنت دا باغ تیار کیتا ہے، جیدے نیچے اللہ تعالی نے نہراں جاری کر دتیاں نے. اے لوگ ہمیشہ ہمیشہ اس جنت دے اندر، اس باغ دے اندر رہن گے. ذالک الفوز العظیم. مولا کریم فرماندے نے ایک کامیاب گروہ، ایک کامرانی پان والے لوگ نے. اللہ اکبر. میرے محترم بھائیو، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ عزت شان والے لوگ نے، مقام و مرتبے والے لوگ نے. کیونکہ اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ رب العالمین فرماندے نے اللہ انہاں تے راضی ہو گیا ہے، اے اللہ تے راضی ہو گئے نے. اے گروہ اللہ دا گروہ ہے، اے لشکر اللہ دا لشکر ہے، اے جماعت اللہ دی جماعت ہے. تے اللہ دے سپاہی کامیاب نے، اللہ دا لشکر کامیاب و کامران ہے. کیونکہ اللہ فرماندے نے محمد الرسول اللہ
والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر نو رسالت عطا فرمائی، والذین معہ تے جڑے میرے پیغمبر دے ساتھی نے، جڑے میرے پیغمبر دے یار نے، اللہ فرماندے نے اشداء علی الکفار، تسی ویکھو گے کافراں نال سختیاں کردے نظر آن گے، مشرکین دے نال نفرت کردے نظر آن گے، کافراں دے بارے سخت نظر آن گے، رحماء بینہم آپس دے اندر محبتاں کردے نظر آن گے، آپس اندر پیار کردے نظر آن گے، خیر خائی کردے نظر آن گے، تراہم رکعا سجدا، اللہ فرماتے نے کتے سجدے دی حالت اندر، کتے رکوع دی حالت نظر آن گے۔ اللہ فرماتے نے میرے پیغمبر دے یار جننے بھی نیک اعمال کردے نے، اے جتنیاں خوبیاں انہاں چ پائیاں جاندیاں نے، انہاں دیاں ساریاں محنتاں، انہاں دیاں ساریاں تگودو، انہاں دے سارے معاملات اللہ اکبر پتہ ہے کادے واسطے نے، دنیا دی دولت واسطے نہیں، دنیا دی شہرت واسطے نہیں، دکھلاوے واسطے نہیں، اللہ رب العالمین فرماتے نے فضلا من اللہ ورضوانا، انہاں دے دل وچ کوئی خواہش ہے کسی طرح اللہ دی رضا حاصل ہو جائے، ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے، رب دا ساڈے تے فضل ہو جائے۔ اللہ فرماتے نے سیماہم فی وجوہہم من اثر السجود، فرمایا لوگو اللہ دی بارگاہ چ سجدے کر کر کے، رب دی عبادت کر کر کے انہاں دیاں پشانیاں تے نشان بن چکے نے۔ اگلی گل بڑی توجہ طلب ہے، میرے پیغمبر دے صحابہ و عظیم لوگ نے، او مرتبے مقام والے لوگ نے، اللہ فرماتے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ رب العالمین فرماتے نے اسی اپنے پیغمبر دے صحابہ دیاں صفتاں تورات وچ بھی بیان کیتیاں نے، انجیل وچ بھی بیان کیتیاں نے۔ انج سمجھو جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اجے دنیا چ نہیں سی آئے، اللہ نے تورات وچ آپ دی عظمت پہلے ہی بیان کر دیتی سی۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر، حضرت محترم اجے خلیفہ نہیں سی بنے، آپ دی خلافت دے چرچے اللہ نے انجیل وچ پہلے بیان کر دیتے سن۔ آؤ ذرا توجہ کرے جے، غور کرے جے مسلمان بھائیو، قرآن پاک جگہ جگہ تے میرے پیغمبر دے صحابہ دا مقام و مرتبہ بیان کردا ہے، صحابہ دی عظمت بیان کردا ہے۔ اللہ اکبر، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو اے وی مقام حاصل ہے۔ قرآن پاک اندر جنیاں صحابہ دی عظمت دے اندر آیات نے، اللہ اکبر، پیارے علی اس عظمت وچ بھی شامل نے، تے جنیاں آیتاں نبی پاک دے اہل بیت دی عظمت دے اندر نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ اس مرتبے دے اندر بھی شامل نے۔ اللہ فرماتے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین فرماتے نے اے نبی پاک دے گھر والےو، میرے پیغمبر دے اہل بیت، اللہ دا ارادہ ہے تانوں پاک کر دین دا، اللہ تانوں طہارت نال نوازنا چاہندے نے۔ سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے، ماں جی فرماندیاں نے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم انج گھر دے سیم دے اندر ایک بڑی خوبصورت چادر اوڑھ کے اللہ دے نبی بیٹھے ہوئے نے،
ادھر نبی پاک علیہ السلام دے نواسے حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین دوڑ دے آئے تے نبی پاک علیہ السلام نے اپنے نواسیاں نو اپنی چادر دے اندر لے لیا. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر نے انہاں نو بھی اپنی چادر اندر لے لیا تے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بھی آئے. میرے پیغمبر نے انہاں نو بھی چادر اندر لے لیا تے میرے پاک پیغمبر نے قرآن پاک دی آیت کریمہ نو تلاوت کیتا. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ فرماندے نے سونیا ربا میرے پیغمبر فرماندے نے اللہ سونیا اے جڑا میرے اہل بیت نال طہارت دا تو وعدہ فرمایا ہے اللہ سونیا اے میرے اہل بیت نے اللہ اے بھی میرے اہل بیت نے اللہ تو انہاں نال وعدہ پورا فرما دے. حضرات محترم اس حدیث مبارکہ تو پتہ لگدا ہے میرے پیغمبر نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو سپیشل چادر دے اندر لے کے اللہ اکبر اللہ دی رحمت تے اللہ دے حکم دے نال اس اعزاز دے نال نوازے آئے. ویسے بھی اگر نسبی طور تے ویکھیا جائے تے حضرت علی اہل بیت دے اندر نے مگر میرے پیغمبر دا پیار جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال کہ آپ نے جناب علی رضی اللہ تندے اہل خانہ نو چادر دے اندر لیا اور سپیشلی طور تے رب کولوں دعاواں منگیاں نے. لہذا میرے مسلمان بھائیو حضرت علی المرتضی رضی اللہ تعالی او نبی پاک دے عظیم صحابی نے جنہاں نو مقام صحابیت تے بھی اللہ نے فائز کیتا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خاندان دا چشم و چراغ بھی بنایا ہے. یہ اس خاندان نال تعلق رکھدے نے. اللہ رب العالمین فرماتے نے ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین. مولا کریم فرماندے نے اسی اللہ اکبر بعد لوگاں نو فضیلت عطا کیتی ہے کچھ خانداناں نو اللہ نے منتخب کیتا ہے. حضرت آدم علیہ السلام نو سیدنا حضرت نوح علیہ الصلوۃ والسلام نو اللہ اکبر جناب ابراہیم علیہ السلام اور انہاں دے خاندان نو اور جناب عمران نو اور انہاں دے خاندان نو اللہ تعالی نے منتخب کر لیا ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام میرے دادا جان نے اللہ تعالی نے مینوں جناب اسماعیل علیہ السلام دی لڑی وچوں پیدا فرمایا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نال اللہ نے جڑا وعدہ فرمایا انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اللہ فرماتے نے سونیا اسی تانوں خیر کثیر عطا کیتا ہے اسی تانوں حوض کوثر دی ملکیت عطا کیتی ہے. تسی نماز پڑھیا کرو تسی قربانی کریا کرو. اے جڑے تواڈے بارے گلاں کردے رہن گے اے جڑے تواڈے بارے گلاں کردے نے مشرکین مکہ اے ہمیشہ دم کٹے ہی رہن گے ہمیشہ برباد تے ذلیل ہی رہن گے. اللہ تعالی اللہ اکبر تانوں سرخرو رکھے گا اللہ تعالی تانوں بقایا رکھے گا اللہ تعالی تہاڈی عظمت تے شان نو ودائے گا. حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے 4 بیٹیاں عطا کیتیاں. بیٹے بچپن وچ ہی وفات پا گئے بیٹیاں 4 ہی جوان ہوئیاں نے. پہلی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا انہاں دا نکاح حضرت ابو العاص رضی اللہ عنہ دے نال ہویا. اللہ تعالی نے 2 بچے عطا کیتے ایک حضرت علی بن ابو العاص رضی اللہ تعالی عنہ چڑھدی جوانی وچ وفات پا گئے سن. اللہ اکبر نکاح نہیں ہویا چڑھدی جوانی چ دنیا چھڑ کے چلے گئے. آپ نو اللہ نے ایک بیٹی عطا کیتی سیدہ امامہ رضی اللہ تعالی عنہا. اے نبی پاک دی او نواسی ہے جدے بارے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے خود کیا سی جناب علی اگر میری وفات دے بعد تسی نکاح کرنا چاہو تے میری بھانجی سیدہ امامہ رضی اللہ تعالی دے نال نکاح کرے اجے. اللہ اکبر کیونکہ سیدہ امامہ دے اندر زیادہ تر میرے والیاں عادتاں پائیاں جاندیاں نے. بڑی
بہترین عورت ہے, بڑی اچھی سیرت والی نوجوان لڑکی ہے. اللہ اکبر. حضرات محترم نبی پاک علیہ السلام دی دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا, انہاں دا نکاح جناب عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ دے نال ہویا. اللہ تعالی نے ایک بیٹا عطا کیتا, اے بیٹا بھی بچپن وچ وفات پا گیا. تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا, انہاں دا نکاح جناب عثمان رضی اللہ تعالی دے نال ہویا. اللہ تعالی نے اولاد دی نعمت نہیں عطا کی تھی. چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا, انہاں دا نکاح جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال ہویا. میں آغاز اندر دسیا ہے اللہ تعالی نے اولاد عطا کی تھی, بیٹے جوان ہوئے. اللہ اکبر. حضرات محترم بیٹیاں جوان ہویاں تے میرے پیغمبر دے خاندان نو اللہ تعالی نے بڑھایا. حضرت علی المرتضی رضی اللہ تعالی دے خون دے وچوں جناب علی المرتضی رضی اللہ تعالی دے خاندان دے ذریعے تائیں تے نبی پاک علیہ السلام نے فرمایا سی علی میرے وچوں ہے, میں علی وچوں ہاں. حضرات محترم اس بات تو واضح پتہ لگ گیا نبی پاک علیہ السلام نال اللہ نے جڑا وعدہ فرمایا ہے انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. میرے پیغمبر نال وعدہ اللہ نے انج پورا کیتا کہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے ذریعے میرے پیغمبر دا خاندان قیامت تک باقی رہے گا. اللہ اکبر. امام مہدی علیہ الصلوۃ والسلام قیامت دے قریب آن گے. آقا علیہ السلام فرماتے نے حضرت امام مہدی میری آل وچوں ہون گے, حضرت حسن بن علی دی آل دے وچوں ہون گے. حضرات محترم توجہ کرے اجے, غور کرے اجے. حضرت علی المرتضی رضی اللہ تعالی اللہ نے مقام دیتا ہے. امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے. ایتھے میں اور بھی پیغام دینا چاہنا وا. جڑے لوگ معاشرے اندر غلط فہمیاں پھیلاندے نے اور غلط بیانیاں کردے نے, لو جی ماں عائشہ رضی اللہ تعالی عنہ نو جناب علی نال معاذ اللہ عداوت سی, بغض سی دل دے اندر, اے غلط بیانی کردے نے, جھوٹ بول دے نے. جا پڑھ کے ویکھ حدیث مبارکہ. یار امی عائشہ نے تے اس بات نو بیان کیتا ہے کہ اللہ دے نبی انہاں نو چادر اندر لے کے نبی پاک علیہ السلام نے دعاواں کیتیاں نے. اللہ دیا بندیا ایمانداری نال دس, جدے نال بندے نو عداوت ہوندی ہے کیا بندہ اودیاں تعریفاں کردا ہے؟ جدے نال بندے نو بغض ہوندا ہے کیا بندہ اودے فضائل بیان کردا ہے؟ جدے نال بندے نو حسد ہوندا ہے بندہ اودی عظمت بیان نہیں کردا. تینوں تے دسی ائی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے وے کہ اللہ دے نبی انہاں نو چادر وچ لے کے ایت کریمہ تلاوت کیتی ہے. حضرات محترم پتہ لگیا سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا نو جناب علی رضی اللہ تعالی نال کوئی عداوت نہیں سی, بلکہ محبت سی, دینی ناتے نال پیار سی اس کرانے نال. نبی پاک علیہ السلام تو سلام دی ذات جے محترمہ نو اگر تسی توجہ کرو نا, غور کرو نا, اس مہینے دی 17 تاریخ نو امی عائشہ رضی اللہ تعالی عنہا دی بھی وفات ہے. چلو میں محبت دی ایک گل سنا کے اگے جاواں. آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا, آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا. تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا, کونین دے والی دا گھر بار بڑا سونا. کڑیاں حیرت نال کہندیاں سن انصار مدینہ دیاں نی عائشہ تیرے سردار بڑا سونا. نی عائشہ تیرے سردار بڑا سونا. ماں دے بیٹیاں دے سینے ٹھرن گے گل سن کے. عرشاں تم مولا نے اے دتیاں گوائیاں نے, میرے سونے دی بیوی دا
کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ عظیم ہستی نے اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار توجہ کرے اجے اے جڑی ایت کریمہ میں تلاوت کردا پیا وا اے سورۃ الجناب سورۃ توبہ دی ایت کریمہ ہے کدی تسی پڑھ کے ویکھو اے ایت نمبر پتہ ہے کتنی ہے 100 نمبر ایت سورۃ توبہ دی 100 نمبر ایت کائنات دے رب نو میرے پیغمبر دے یار نال پیار ایڈا ہے کائنات دے رب نو صحابہ دا دی وفاداری صحابہ دا پیار صحابہ دیاں محبتاں صحابہ دا ایمان ایڈا چنگا لگیا ہے اللہ تعالی نے صحابہ دی عظمت دا ترانہ سورۃ توبہ دی 100 نمبر ایت چ بیان کر کے اس بات دی گواہی دتی او لوگو صحابہ دے ایمان تے شک نہ کریا کرو صحابہ دے بارے تبرہ نہ کریا کرو انہاں دا ایمان میں رب نو ایڈا چنگا لگیا ہے انہاں دے ایمان دی گواہی ایت نمبر 100 وچ دے کے میں 100/100 نمبر دے چھڈے نے 100/100 نمبر دے چھڈے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرات محترم سابقون اولون دے اندر نے محدثین نے لکھیا ہے اللہ اکبر صحابہ نے بیان کیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پہلے کلمہ پڑھنے والی جو شخصیات نے مرداں دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بچیاں دے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ عورتاں دے اندر سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ حضرات محترم توجہ کرے جے غور کرے جے البدایہ والنہایہ چ لکھیا ہے کہ حضرت علی رضی اللہ تعالی دی عمر اجے تقریباً 7 یا 8 سال دی ہے تے نبی پاک علیہ السلام دی کفالت وچ رہیا کردے سن جناب علی رضی اللہ تعالی فرماندے نے انج میں ایک دن گھر داخل ہویا اجرے اندر تے نبی پاک علیہ السلام اور سیدہ امی خدیجہ نماز ادا کردے پے تے میں ویکھ کے تعجب کیتا ایک نواں کام ہو رہا ہے میں پہلے کدی نہیں سی ویکھیا اللہ دے نبی نماز تو فارغ ہوئے میں پوچھیا سونے ہوئے کی کردے پے جے تے آقا فرماتے نے علی پیاریا اللہ تعالی نے دین اسلام نو پسند کیتا ہے تے اللہ نے سانو دین اسلام دی پیروی دا حکم دیتا ہے اللہ تعالی نے اپنے پیغام گلائے نے اللہ نے مینوں اپنا پیغمبر منتخب کیتا ہے تے مینوں اللہ نے حکم دیتا ہے میں رب دی وحدانیت دا اعلان کراں رب دی الوہیت دا اعلان کراں اور اللہ اکبر نہ بتاں لات منات تے عزا دی نفی کراں علی پیارے میں تینوں بھی دعوت دینا وا تو بھی توحید نو قبول کر لے اللہ دی وحدانیت تے ایمان لیا تے بتاں دی پوجا پاٹ تے انہاں دی جناب اللہ اکبر عبادت چھوڑ دے حضرت علی رضی اللہ تعالی فرماندے نے چونکہ میں جے بچہ سی تے پہلی یہ ماجرا سنیا پہلی مرتبہ بات سنی تے میں آکھیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اللہ اکبر مینوں تہاڈی گل تے شک نہیں ہے بلکہ میں اپنے باپ نال مشورہ کرنا چاہنا وا تھوڑا سوچن سمجھن دا ٹائم چاہنا وا ٹھیک ہے جناب علی رضی اللہ تعالی عنہ آقا فرماتے نے علی پیاریا دل نہ مننے نہ ایمان دے آنو ساڈے اس راز نو راز ہی رکھنا ہے اجے راز نو فاش نہیں کرنا اجے لوگاں نو ایک گل نہیں دسنی اللہ اکبر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں خاموش ہو گیا وا تے میں ساری رات سوچدا ہی رہا وا ساری رات میں جناب اللہ اکبر جناب سوچ ہی دوڑاندا رہا وا اے کی ماجرا ہے پھر میرے ذہن اندر گلاں آئیاں علی پیارے اللہ دے نبی کدی زندگی دے اندر کسی نال غلط بیانی نہیں کیتی اللہ دے نبی کدی جھوٹ نہیں بولیا جدوں گل کیتی خیر دی گل کیتی جدوں گل کیتی بھلائی دی گل کیتی جدوں اللہ دے نبی زندگی دے باقی معاملات تے چھوٹیاں مسلیاں دے اندر کدی جھوٹ نہیں بولیا تے اتنے بڑے مسئلے اندر اللہ دے نبی کیوں غلط بیانی کرن گے اللہ اکبر میرے دل دے اندر اللہ تعالی نے محبت پا دیتی اسلام دی صبح دن چڑھیا نا تے میں کیا سونے اور رات مینوں تسی کس چیز دی دعوت دیتی ہے تے آقا فرماتے نے علی پیاریا میں تینوں آکھیا سی ایک رب دی وحدانیت تے ایمان لے کے آ تے لات منات تے عزا تے حبل دی نفی کر دے اللہ اکبر تو کامیاب ہوئے گا تے حضرت علی فرماتے نے سونے ہو پھر دسو میں کس چیز دا اقرار کرنا ہے میرے پیغمبر نے اقرار
کروایا، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ حضرت علی المرتضی رضی اللہ عنہ نے کلمہ پڑھ لیا، اسلام قبول کر لیا۔ میری مجلس کے اندر بیٹھن والے جڑے بچے نے انہوں نے ایک سبق دین لگا، درس دین لگا وا۔ حضرت علی رضی اللہ عنہ دے ایمان دے آن دا جڑا واقعہ ہے نا، اے دے چ درس ہے، اے دے چ بڑا سونا پیغام ہے۔ حضرت علی نے ویکھیا نبی پاک نو عبادت کردیاں، پوچھیا سوال کیتا، اللہ دے نبی کی کردے پئے ہو؟ آپ نے دسیا اللہ دا حکم ہے، اسی رب دی عبادت کردے پئے ہاں۔ علی تو بھی ایمان لے کے آیا تے حضرت علی رضی اللہ عنہ نے چونکہ پہلی والی ماجرا ویکھیا ہے تے حضرت علی رضی اللہ عنہ نے اپنے طور تے جناب فیصلہ نہیں کیتا۔ حضرت علی نے فوراً فیصلہ نہیں کیتا، باپ دا ادب دل اندر، باپ دا احترام دل دے اندر، فرمایا میں اپنے والد محترم نال مشورہ کراں گا، میں پوچھاں گا جناب ابو طالب نو۔ حضرات محترم پہلا درس ملیا کہ باپ دا ادب سی حضرت علی رضی اللہ عنہ دے دل اندر۔ حالانکہ عمر چھوٹی ہے، 7-8 سال دی عمر ہے، مگر اللہ اکبر تربیت میرے پیغمبر دے گھر اندر پائی۔ اے تربیت دا رزلٹ نکلیا کہ حضرت علی رضی اللہ عنہ دے دل وچ باپ دا ادب کس قدر زیادہ ہے۔ دوسری گل آقا فرماندے نے علی پیارے اجی اگر ایمان نہیں لے آنا چاہندا تے ساڈے اس راز نو فاش نہیں کرنا، اس راز نو لوگاں دے سامنے نہیں رکھنا۔ باپ پیارے علی میں تہاڈی سیرت نو سلام کیوں نہ پیش کراں؟ 7-8 سال دی عمر دے اندر حضرت علی نے راز کسے نو باہر جا کے نہیں دسیا، راز نو فاش نہیں کیتا۔ ساڈے بچے گھر دیاں گلاں سن لیندے نے تے سارے محلے چ پھیلا کے آ جاندے نے، گھر دے وچ گل سن لیندے نے تے پورے جناب علاقے چ دس کے آ جاندے نے۔ بچیو حضرت علی رضی اللہ عنہ دی سیرت تو درس لے لو۔ اللہ دے نبی فرماندے نے علی راز فاش نہیں کرنا۔ حضرت علی نے کسے نو کوئی جملہ نہیں بولیا تے ساری رات تنہائی اندر سوچ دیاں گزار دیتی ہے۔ تیسرا درس کی ملیا، اللہ اکبر حضرات محترم غور و فکر بھی کرنا ہے، چیزاں نو سمجھن دی کوشش بھی کرنی ہے تے جدوں بندہ غور و فکر کرن لگ جاندا ہے، جدوں بندے دی لگن ہو جاندی کسے کام وال تے پھر اللہ تعالی بندے نو فیصلے دی ہمت دے دیندا ہے، پھر اللہ تعالی بندے نو نتیجے تک پہنچا دیندا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے فضائل، حضرات محترم جناب علی عظیم شخصیت نے میرے پیغمبر نو اللہ تعالی نے جدوں ہجرت دا حکم دیتا ہے نا، فرمایا سونےو مکیوں ہجرت کرنی ہے، اپنے یار غار نو نال لے لو تے چلو مدینے وال روانہ ہو جاؤ۔ تے نبی پاک علیہ السلام نے پھر جناب علی رضی اللہ تعالی عنہ دا انتخاب کیتا، فرمایا پیارے علی جی اللہ دے نبی جی، علی پیارے اللہ دا حکم آ گیا تے میں ہجرت کرنی ہے اللہ دے رستے اندر، مگر علی پیاریا میرے کول مکے والیاں دیاں امانتاں کافی نے، امانتاں دے کے جاواں گا لوگاں نو پتہ لگ جائے گا مکے والے میری جان دے دشمن بن گیا کیتا توحید دی وجہ کر کے۔ علی پیارے تو انج کرنا ہے، میرے بستر تے رات گزارنی ہے، میرے بستر تے رات گزارنی ہے، میری چادر اوڑھ کے سو جانا ہے تے صبح انہاں دی امانتاں دے کے تو میرے پیچھے آ جانا ہے۔ اللہ اکبر جناب علی رضی اللہ تعالی دے پیار تو بھی صدقے جاواں، او نئے نہیں آکھیا اللہ دے نبی آپ جاندے پئے ہو مینوں ایتھے چھڈی جاندے ہو، او نئے نہیں آکھیا اللہ دے نبی مکے والے تے تواڈے قتل دا منصوبہ بناندے پئے نے معاذ اللہ تے میں تواڈے بستر تے لیٹ جاواں گا تے لوگ مینوں ہی نہ مار چھڈن۔ نہیں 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 نہیں، او سونیا ایمان انج دا ہونا چاہیدا ہے، محبت انج دی ہونی چاہیدی ہے، پیار انج دا ہونا چاہیدا ہے۔ پیار دے دعوے تے ساڈے بھی بڑے نے، محبت دے دعوے تے ساڈے بھی بڑے نے، مگر عمل والے پاسے اسی بڑے کمزور ہاں۔ حضرت علی فرماندے نے سونیا جویں تہاڈا آرڈر ہے، اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ فرمایا میرا پیغمبر جو تانوں دے دے او لے لیا کرو تے جتھوں میرا نبی تانوں روک دے اوتھوں رک جایا کرو۔ آقا فرماندے نے علی تو میرے بستر تے آرام کرنا ہے، ٹھیک ہے سونےو جویں تہاڈا آرڈر تے حکم ہے۔ اللہ اکبر، اے جان دی یہ دنیا سونے رب دے ولی نو، اے جان دی یہ دنیا سونے رب دے ولی نو،
بستر نبی دا ملیا اے میرے سونے علی نو بستر نبی دا ملیا اے میرے سونے علی نو چادر نبی چ لپٹیا قرار ویکھے اے سونے نبی دا علی نال پیار ویکھے اے سونے نبی دا علی نال پیار ویکھے اے حق لئی علی نے اپنا تن من لٹایا اے ہر دشمن رسول نو کٹ کے وکھایا اے حق لئی علی نے اپنا تن من لٹایا اے ہر دشمن رسول نو کٹ کے وکھایا اے کٹ کے وکھایا اے ہر ویل جان دین لئی تیار ویکھے اے سونے نبی دا علی نال پیار ویکھے اے اللہ اکبر نبی پاک ہجرت کر گئے صحابہ بھی او دے بعد ہجرت کر گئے اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم اللہ تعالیٰ فرماندے نے وہ لوگ جڑے ایمان لے آئے پھر اللہ دے رستے اندر ہجرت کیتی رب دے رستے اندر جہاد کیتا قتال کیتی پھر وہ لوگ جنہاں انہاں لوگاں نو پناہ دتی انہاں مہاجرین دی نصرت کیتی اولئک هم المؤمنون حقا اے حقیقی مومن نے اے سچے مومن نے اللہ اکبر کوئی اعتراض کردا تے کردا رہ جاوے دنیا دیاں تاریخ دیاں کتاباں چوک کے اللہ کہندے نے اولئک هم المؤمنون حقا اے حقیقی مومن نے اللہ دا انہاں نال وعدہ ہے مغفرت دا اللہ دا انہاں نال وعدہ ہے رزق کریم دا حضرات محترم حضرت علی رضی اللہ کو تنبی ہجرت کر کے مدینہ چلے گئے میرے پیغمبر نے مدینہ طیبہ دے اندر اللہ اکبر انصار و مہاجرین دے درمیان بھائی چارہ قائم کر دیتا حضرت علی رضی اللہ تن دی عظمت نو سلام کیوں نہ آکھا میرے پیغمبر ایک مہاجر نو کھڑا کر دے ایک انصاری صحابی نو کھڑا کر دے تے آقا فرماندے تسی بھائی بھائی جے اوے سکے پراواں دے قتل دے منصوبے بنان والے ہو ایک ماں دی اولاد ہون دے باوجود ایک باپ دا خون ہون دے باوجود ایک دوجے نال سلام نہ لین والے ہو میرے پیغمبر مدینہ دی سرزمین تے پرا پرا بنا دیتا ہے لوگاں نو سارے پرا پرا بن کے جاندے پے نے حضرت علی فرماندے اللہ دے نبی جدوں کسے مہاجر نو کھڑا کر دے تے میرے ذہن چاندی ہن اللہ دے نبی مینوں کہن گے مینوں کسے دا پرا بنان گے نبی پاک مینوں نہ کہندے او جناب پرا پرا بن کے جاندے پے سارے پرا پرا بن کے گھراں نو چلے گئے تے میں اوتھے ہی بیٹھا سوچی پیا میرا پرا کسے نو نہیں بنایا میرا ویر کسے نو نہیں بنایا علی پیارے کی گل ہے اللہ دے نبی کسے نو کسے دا پرا بنایا کسے نو کسے دا ویر بنایا تے مینوں کسے دا ویر نہیں بنایا آقا فرماندے نے علی تو اس گل تے راضی نہیں کوئی کسے دا ویر کوئی کسے دا ویر علی تو میرا ویر ہے میں تیرا ویر ہاں علی تو میرا بھائی ہے میں تیرا بھائی ہاں اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالی دی فضیلت نبی پاک فرماندے نے من کنت مولا فعلی مولا فرمایا لوگو علی میرا مولا ہے تے میں علی دا مولا وا کی مانا مولا دا معنی ہے مخلص دوست علی میرا مخلص دوست ہے میں علی دا مخلص دوست ہاں یا انج سمجھو فرمایا صحابہ علی میرا دوست ہے تسی بھی علی نو اپنا دوست بنا لو تسی بھی علی نو اپنا یار بنا لو کتے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر غزوہ تبوک دا موقع ہے میرے پیغمبر صحابہ دا لشکر لے کے جاندے پے نے حضرت علی فرماندے سونےو میں فرمایا تسی مدینے رہنا ہے خیال کرنا ہے مدینے دیاں سرحداں دا مدینے دے لوگاں دا خیال کرنا ہے چند منافقین لوگ جڑے رہنا انہاں نے جناب علی نو گلاں کرنیاں شروع کر دتیاں حضرت علی بھی معاذ اللہ ڈر گئے اے بھی جنگ تے نہیں گئے میرے علی رضی اللہ کو تن دی غیرت نے گوارا نہیں کیتا تے نبی پاک دے پیچھے چلے گئے فرمان لگے اللہ دے نبی مینوں بچیاں کول چھڈی جاندے جے اللہ دے نبی مینوں عورتاں کول چھڈی جاندے جے میں لڑنا چاہنا اللہ دے رستے اندر میں تواڈے نال
جانا چاہنا. تے حضرت علی فرماندے نے, نبی پاک فرماندے نے, علی انج کیوں سوچدا پیا ہے؟ اللہ اکبر, کیا تو اس بات تے خوش نہیں جویں جناب موسیٰ علیہ السلام دا بھائی دا واسطے ہارون نسبت رکھدا سی, اسی طرح تو میرے واسطے وہی نسبت رکھنا ہے جویں جناب موسیٰ علیہ السلام نے اپنے بھائی ہارون نو اپنا نائب مقرر کیتا. اج میں تینوں اپنا نائب مقرر کرنا, مگر حضرت ہارون علیہ السلام اللہ دے نبی سن تے میں رب دا آخری نبی ہاں, میرے بعد کوئی نبی نہیں آئے گا. حضرت علی المرتضی رضی اللہ تعالی دے فضائل. حضرات محترم, پھر وقت آیا نبی پاک علیہ السلام دی لخت جگر, میرے پیغمبر دی لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جدوں جوان ہو گئیاں نا, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے نبی پاک کول خواہش دا اظہار کیتا. اللہ دے نبی فاطمہ نے نکاح دی خواہش ہے تے اللہ دے نبی نے کوئی جواب نہ دیتا. حضرت عمر رضی اللہ تعالی نے بھی خواہش دا اظہار کیتا, میرے پیغمبر نے کوئی جواب نہ دیتا. بعد روایات دے اندر آندا ہے حضرت ابو بکر تے حضرت عمر رضی اللہ تعالی چلدے چلدے جناب علی رضی اللہ تعالی دے کول چلے گئے. پیارے علی سونیا, اللہ دے نبی دی بیٹی فاطمہ جوان ہو گئی تے سانو امید ہے اللہ دے نبی نو تیرے نالوں پیارا کوئی نہیں, لہذا تو جا کے نبی پاک علیہ السلام کولو اجازت لے تے اللہ دے نبی دے سامنے ریکویسٹ رکھ, اللہ دے نبی سیدہ فاطمہ دا نکاح تینوں دے دین. حضرت علی فرماندے نے مینوں نبی پاک کولو شرم ہی بڑی آندی سی, مینوں حیا ہی بڑا آندا سی. اللہ اکبر, غیرتاں والا میرا علی, حیاواں والا میرا علی رضی اللہ تعالی. چلدے چلدے نبی پاک علیہ السلام کول چلے گئے. اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونے محبوبہ نبی پاک علیہ السلام دے کول کھڑے رہندے تے اللہ دے نبی سمجھ گئے جناب علی رضی اللہ تعالی بار بار آنا. آقا فرماندے نے علی پیاریا, انج لگدا ہے جویں تو فاطمہ دے رشتے واسطے آیا ہے تے میں ڈردیاں چکدیاں کہ جی اللہ دے رسول. آقا فرماندے نے علی میں اپنی بیٹی نال مشورہ کراں گا, میں تینوں دس دیاں گا. میرے پیغمبر نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو جا کے آکھیا بیٹی فاطمہ میں تیرا رشتہ کرنا چاہنا. ایتھے ایک گل جے نشین کرے جے, اولاداں والے بیٹھے ہو, تسی بھی بچیاں دے رشتے کرنے نے. آپاں بچیاں دا رشتہ کرنا ہوے دولت نو ضرور ویکھنے آ, کوٹھیاں تے گڈیاں ضرور ویکھنے آ, تعلیم ضرور ویکھنے آ, اسی نوکریاں ضرور ویکھنے آ, کدی اے وی چیز ویکھیا کر. آقا فرماندے نے بیٹی فاطمہ میں اپنے خاندان دے اس بندے دا تیرے واسطے انتخاب کیتا ہے جنوں میں سب تو زیادہ تقوی والا ویکھیا ہے, سب تو زیادہ پرہیزگار ویکھیا ہے. حضرت علی اللہ تو ڈرن والے تقوی والے انسان. ایک حدیث مبارک اندر آندا ہے لوگاں نے نبی پاک نو حضرت علی دی شکایات کیتیاں تے اللہ دے نبی خطبہ ارشاد فرمایا. آقا فرماندے نے لوگو علی دیاں میرے کول شکایتاں نہ لے کے آیا کرو, مینوں پتہ ہے علی تواڈے وچوں سب تو زیادہ اللہ تو ڈرن والا ہے, علی سب تو زیادہ خوف خدا رکھن والا ہے تواڈے وچوں. حضرت علی رضی اللہ تعالی دا انتخاب اپنی بیٹی واسطے انتخاب اس جوان دا کیتا جڑا تقوی والا سی, جڑا پرہیزگار سی, جڑا اللہ تو ڈرن والا رضی اللہ تعالی عنہ. ایک دن نبی پاک علیہ السلام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر اندر آئے. آقا فرماندے نے فاطمہ تیرا چچا زاد کیتے وے؟ اللہ دے نبی میرے نال جناب علی ناراض ہو گئے کسی گل دی وجہ کر کے تے اج گھر کہلولا بھی نہیں کیتا, باہر چلے گئے نے. تے نبی پاک علیہ السلام فرماندے نے صحابی نو پتہ کرنا پیاری علی کتے نے. اج ساڈے نوجوان بیویاں نال لڑدے نے تے یاراں دیاں مجلساں وچ جا کے بیندے نے, بیویاں نال لڑدے نے, شراب پین لگ پیندے نے, بیویاں نال لڑدے نے, جوا کھیلن لگ پیندے نے, بیویاں نال لڑدے نے تے جناب برے لوگاں دی مجلس وچ چلے جاندے نے. علی رضی اللہ تعالی عنہ تہاڈی عظمت نو سلام ہے. جناب علی گھروں جناب ناراض ہو کے نکلے تے کتھے گئے؟ مسجد نبوی وچ چلے گئے. اللہ کیسے عظیم لوگ نے, گھروں ناراض ہو کے آندے تے مسجد وچ آندے. حضرت علی رضی اللہ تعالی مسجد دے اندر لیٹے ہوئے نے, پتہ لگیا میرے پیغمبر بھی چلدے چلدے پہنچ گئے. انج چادر حضرت علی رضی اللہ تعالی نے کے تے نبی پاک علیہ السلام دے داماد حضرت علی دا تھوڑا وجود مٹی نال لگیا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام نے جا کے اٹھایا. آقا فرماندے نے کم یا ابو تراب,
ابو تراب اے مٹی دے باپ کھڑا ہو جا. حضرت علی فرماندے نے نبی پاک نے ایڈے پیار نال میرا نام بولیا, نواں نام رکھیا, نویں کنیت رکھی. اس تو بعد مینوں اپنا صحیح نام بلانا بھی ایڈا چنگا نہیں سی لگدا جتنا نبی پاک دی زبان وچوں نکلیا ہویا. اے نام میری کنیت مینوں پیاری لگدی سی. اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت مشہور زمانہ حدیث صحیح بخاری دے اندر ہے. اللہ اکبر. غزوہ خیبر دا موقع ہے سونےو, غزوہ خیبر دا موقع تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کئی دنوں تو لڑ رہے نے. سارے قلعے فتح ہو گئے, ایک قلعہ خیبر دا رہ گیا ہے, فتح نہیں پیوندا, اوتے فوج زیادہ ہے. تے صحابہ نبی پاک نو کہندے اللہ دے نبی اے قلعہ فتح نہیں پیوندا, واپس مڑ جائیے. آقا فرماندے نے گھبران دی لوڑ کوئی نہیں. اللہ اکبر. پیاریو صبح میں اس بندے دے ہاتھ دے اندر چنڈا پھڑاواں گا, اللہ اکبر, جندے نال اللہ بھی پیار کردا ہے, اللہ دا نبی بھی پیار کردا ہے, جڑا رب تے رب دے رسول نال محبت کردا ہے. حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے ساری رات میں اسے تمنا دے اندر رہا وا, اللہ اکبر, کاش صبح چنڈا میرے ہاتھ اندر آ جائے. سارے صحابہ دی یہ خواہش ہے, اتنی بڑی اللہ اکبر عظمت لب جانی ہے. سارے صحابہ دا خیال ہے, مگر رات گزر گئی, صبح ہوئی. آقا فرماندے جمع ہوئے نا صحابہ. حضرت عمر بالکل قریب نے, اللہ دے نبی مینوں کہن گے مگر یہ اللہ دی مرضیاں, اللہ جنوں مرضی مقام عطا کرے, مرتبے عطا کرے. حضرت عمر دا مرتبہ اپنی جگہ تے, حضرت علی نو اج فضیلت لبی رضی اللہ تعالی. آقا نے ویکھیا تے جناب علی نظر نہیں پے آندے. آقا فرماندے نے اینا علی ابن ابی طالب, میرا پیارا علی نظر نہیں پے آندا. اللہ دے نبی جناب علی رضی اللہ تعالی دی اکھاں چ درد بڑی ہو رہی ہے. تے آقا علیہ السلام فرماندے نے علی نو لے کے آؤ میرے کول. حضرت علی فرماندے نے مینوں لیاندا گیا. آقا فرماندے نے کی ہویا؟ حضرت علی فرماندے اللہ دے نبی اکھاں بڑیاں درد ہو رہیاں, میرے پیغمبر نے اپنا لعاب دہن نکالیا. لا تحرک بھی لسانک لتعجل بھی, اپنی زبان دے نالوں لعاب دہن نکالیا. انج جناب علی رضی اللہ تندیاں اکھاں چ پا دیتا ہے. حضرت علی فرماندے نے درد فوراً ہی ختم ہو گیا ہے تے زندگی بھر دوبارہ کدی نہیں ہویا, کدی نہیں ہویا درد. اللہ اکبر. آقا فرماندے نے علی پیاریا اے پڑھ لے علم اسلام دا, تلوار پکڑ لے تے جا میدان دے اندر, اللہ تیرے ہاتھ فتح کر چھڑے گا. حضرت علی فرماندے نے سونےو اللہ دی قسم ہے میں اونی دیر لڑاں گا خیبر والیاں نال جنی دیر تک کہ سارے ساڈے نال نہیں مل جاندے. آقا فرماندے نے اللہ تیری مدد کرے گا. علی پیاریا گل یاد رکھ, پہلے جا کے لڑائی نہیں کرنی, انہاں نو دعوت دینی ہے توحید دی, انہاں نو خیر دا پیغام دینا ہے. علی تیری دعوت تے ایک بندہ بھی ایمان آیا تے سرخ اونٹاں تو بہتر ہوئے گا. پھر اتریا رب دا شیر میدان اندر, پھر گیا اسد اللہ میدان اندر. صحابہ بیان کردے نے, حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی بیان کردے, اللہ اکبر, خیبر دا ایک بڑا تگڑا جوان ہے جنوں مرحب بولیا جاندا ہے. اللہ اکبر, آیا میدان اندر ایڈا کڑیل جوان تے سامنے علی, حضرت علی رضی اللہ تعالی. جناب علی دا قد ذرا درمیانہ سی, پکا رنگ. حضرت علی سامنے آئے تے مرحب کہندا ہے اے میرا مقابلہ کرے گا. تے حضرت علی فرماندے نے جوانا پتہ اودوں لگے گا جدوں ہتھاں وچ ہاتھ پے جان گے. میری ماں نے میرا نام حیدر رکھے, حیدر. اللہ اکبر, میں پلٹ پلٹ کے اپنے دشمن تے وار کرنا وا, جنگلی شیر دی طرح وار کرنا وا. اللہ اکبر. حضرت محترم مرحب نے وار کیتا, حضرت علی نے اللہ دی رحمت دے نال روکیا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے میرے علی نے کوئی وار کیتا ہے تے خیبر دا جوان مرحب ٹھیر کر دیتا ہے. صحابہ نے نعرہ ماریا اللہ اکبر, اللہ نے فتح کر دیتا ہے, فتح خیبر ہو گئی ہے. حضرت علی رضی اللہ تعالی تے حضرت علی ہائے اسی تے تھوڑا جا کوئی کام کر لئیے, اللہ دی توفیق نال ساڈے کو ہو جائے. اے میں کیتا ہے, میں انج کر دیاں, اے میری طاقت ہے. ہائے ہائے. حضرت علی رضی اللہ تعالی لوگ آیا, قافلہ آیا, پتا کریے مرحب نو کنے ماریا, ایڈا جوان کیڑا تگڑا. تے جناب علی رضی اللہ تعالی سکیاں روٹیاں پانی چ پے کے کھا رہے, سکیاں روٹیاں. وہ کہن لگے اے جوان ہے جنہیں مرحب نو ماریا ہے. فرماندے نے ہاں جی یہی جوان ہے جنہیں مرحب نو ماریا. کیویں ماریا, طاقت کتھوں آئی؟ فرمایا میں اللہ دا شیر ہاں, میدان وچ جا کے جسم دی طاقت نال نہیں لڑدا, میں ایمان دی طاقت نال لڑنا.
اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے، یہ میرا علی رب دا ولی ہے، یہ میرا علی رب دا ولی ہے، دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضی، دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضی، سج دھج کے یہ بارات مدینے سے چلی گئے، یہ میرا علی رب دا ولی ہے۔ فضائل بہت زیادہ نے، سیرت اندر پیغام بہت زیادہ نے۔ ایک دن نا حضرت علی رضی اللہ تعالی میدان عرفات اندر لوگ اللہ کو مانگ رہے ہیں، ایک بندہ لوکاں کو مانگ رہے ہیں مہربانی کرو یار زیادہ راہ کوئی نہیں، کہ حضرت علی رضی اللہ تعالی دا عقیدہ نوٹ کرو۔ حضرت علی فرماندے نے اللہ دی قسم ہے جے میدان عرفات دا حیا ملوز خاطر نہ ہوئے تے علی تینوں لمے پا کے کوڑے مارے ظالما، ہر بندہ اللہ کو منگنا ہے، تو ایتھے لوگاں کو منگدا پیا، تینوں پتہ ہی نہیں بھی اللہ تعالی دی نصرت ایتھے کیویں اتردی ہے۔ اے حضرت علی رضی اللہ تعالی اپنے شاگرد نوں کہندے نے میں تینوں اس مشن تے نہ بھیجاں جڑے مشن تے اللہ دے نبی مینوں بھیجیا سی۔ فرمایا جناب علی وہ کیڑا مشن ہے؟ فرمایا نبی پاک نے مینوں حکم دیتا سی جنیاں پکیاں قبراں نے جننے جبے کبے نے سارے نو زمین دے برابر کر چھڈو۔ اے عقیدہ ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی نو کسی نے پوچھیا لوگ تانوں مشکل کشا بھی کہندے نے، ایک پیر زمین تو چکیا دوجا چکن لگے تے گر گئے، فرمایا لوگاں نو دسیا جے تہاڈا مشکل کشا دو پیر چوک کے کھڑا نہیں ہو سکدا۔ عقیدہ بھی سمجھنا ہے، منہج بھی سمجھنا ہے۔ اللہ 18 رمضان نو آپ تے عبد الرحمن بن ملجم نامی ایک خارجی بے ایمان جہنمی کتے نے زہر الود تلوار دے نال مسجد چاندے ہویا وار کیتا۔ آپ حضرت علی رضی اللہ تعالی عنہ 21 رمضان نو جام شہادت نوش فرما گئے۔ آخری جڑے ایام سن، آخری جڑیاں کڑیاں سن، آپ نے بچیاں نو نصیحتاں فرمائیاں، وصیتاں کیتیاں تے فرمایا بیٹے حسن میرا جڑا قاتل ہے اگر میں بچ جاواں تے میں آپ ہی ویکھ لواں گا، جے شہید ہو جاواں تے اکو تلوار دے وار نال میرے قصاص وچ ماریا جے اونوں 2 واری تلوار بھی نہیں مارن۔ اتنے عظیم انسان سن۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔